زردی اجڑی ہوئی زمین تے جنر سواری دا پیر لگے پیر جو سواری چاہتا ہے زمین ساوے لگاون پائے سبحان اللہ بات عشق دی بات نبی نال پیار دی نہ کھیڑے تے نہ مذاق ہے عاشقاں کنے پوچھ بلال ایویں تا امیہ دی قید نہ برداشت کی ہتھاں تے میخاں ایویں تے نہ جھلیاں ہن سینے تے بھاری پتھر ایویں تے نہ چائے ہن امیہ آہدا ہے کلمہ چھوڑ دے جو منگے دینا بلال آہدا ہے مارو مارو مار مکاؤ تے میں عذر نہ پیش لے آواں جے مدنی میرا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے اللہ اکبر زمین ساوے لگائیے میرے نبی دی جلوہ گری تھی گئی ہے اجڑیا طائف آباد تھا اس ٹائم تک جڑی محنت کیتی ہے میرا نبی پروان چڑھدا ہے ظاہری زندگی دے اندر لوگ آدن خطبہ آدن وائز آدن مقرر آدن تو حلیمہ سعدیہ نبی کو پالن واسطے چاہ گئی آئی نبی کہیں دے پلن کا محتاج کوئی نہیں صحابہ پاک نے میرے نبی دی سنت اپنائی ہے میرے نبی نے مسلسل روزے رکھن شروع کی تن صحابہ نے دکھائے صحابہ پاک نے روزے لگاتار شروع کر دیتن قبلہ طریقہ دی صحابہ روزے دی حالت نال مسجد نبوی چھڑیاں دی چھت علی ہے اتے جرے ویلے کی صحابہ دی جماعت دا ایک صحابی کوئی لکڑ تے ٹور کے آیا ہے کوئی دیوار دا آسرا گھن گھن کے آیا ہے کوئی کہیں دا سہارا گھن کے آیا ہے میرے نبی دی خدمت وچ نماز جمعہ پڑھن واسطے اتے حضور دکھائے مسکرا بیٹھ جانی جان نبی میرے نبی نے فرمایا ہے کیا ٹھیک ہے تو آنکھوں ہاتھ مد میں غلام عرض کریں آقا سمی مسلسل روزے شروع کر دیتن توانی سنت عمل کیتا ہے امام الانبیاء نے جدر سنائے حضور دے چہرہ انور دے جلال آگئے عربی عبارت دے لفظ حالی تک دل کو دکھا دینن تکلیف دینن توڑے جو نبی دے غلام ہن توڑے جو نبی دے صحابہ ہن سویر دی نماز جنا دی نبی دے پیچھا تھی دی ہر وقت حضور دے چہرے دی زیارت تھی دی لیکن حضور فرمائے ایوکم مثلی میرا نبی فرمیدا ہے تواڈے وچ کیڑا صحابی ہے میرا جڑا میں محمد دی مثل ہوے حضور فرمایا ہے میری طرح لگاتار روزے رکھن والے ہو ابھی تو ان ربی یطعمنی و یسقینی حضور فرمایا ہے رات دا ویلا ہوے اللہ میں کو اپنے کول سدوا گھندا ہے ابھی تو ان ربی رات دے ویلے میں اپنے رب دے کول ہونا یطعمنی و یسقینی میرے نبی نے صحابہ کو سنوایا ہے حضور فرمائے رات دی گھڑی وچ میں رب دے کول ہونا میرا رب میں کو کھویندا وی نال میرا رب میں کو پلیندا ہی نال یطعمنی و یسقینی کھوا پلوا کے میرا رب وال میں کو روانہ کرے